برادری ادب کی بیس پر کسی کو ووٹ نہ دیں، خود انسان کو پہچانے۔ یہ نہیں میری سڑک بنا دے گا، اے میری نالی ٹھیک کر دے گا، نہیں نالی سڑک وہ دھیرے سے ٹھیک۔ اے سڑکاں تے نالیاں ہون بڑیاں، تواڈے پیو دادے کہڑیاں سڑکاں تے ٹردے رہے، وہ پیلیاں چ دوڑدے رہے۔ اے پہلے لوگ جڑے پیلیاں چ دوڑدے رہے نا، کہ ہن تانوں سڑکاں دی، بجلی دی، گیس دی، انہاں دی لالچ دے کے تہاڈا ایمان کھس رہے۔ تکو اہل سنت والجماعت میں کون آدمی ہے اساں ووٹ دیو جڑے سنی ہو، جڑے سنت دا اتباع کرنے والے ہو، جڑے اولیاء اللہ کو مننے والے ہو۔ یا تو تہاڈا دعویٰ جھوٹا ہے، اپنے ہم مسلک نو دیو۔ گستاخ رسول کو کبھی ووٹ نہ دو، پاوے کوئی جماعت ہوئے۔